اچھا جی، اج دی میری ویڈیو وڈی بھین دے متعلق آ، ذرا سن کے۔ کہندی بھائی کہ اسیں نا پنج بھین بھرا سیگے، ساڈی والدہ نا فوت ہو گئی، میرے بھین بھرا چھوٹے سیگے، ساریاں توں وڈی میں سی۔ تے کہندی ماں دی طرح اپنیاں بھیناں بھراواں نوں پالیا پوسیا، پڑھایا لکھایا۔ اوہ رحمت کرن والی ذات ہوندی آ، لیکن حیلے نال وسیلہ ہوندا، بے شک، ایہہ چ کوئی شک نئیں۔ اور کہندی جیہڑے میرے چھوٹے بھین بھرا سی نا، دو تن جیہڑے چھوٹے سی، ہجے تائیں مینوں امی سمجھدے رہے، امی کہندے رہے آ۔ کہندی جداں ای اوہناں نوں پر لگے آ، جوان ہوئے آ، اج الحمدللہ میری شادی ہو گئی آ۔ کہندی نہ کوئی مینوں فون کردا، نہ کوئی مینوں ملدا گلدا، نہ کوئی میری وات پچھدا۔ ساریاں نوں پر نکل گیا، آپو اپنے کماں تے لگ گیا، کدے کسے نے مینوں فون کر کے نئیں پچھیا۔ تے یقین کرو، بڑی تکلیف ہوئی۔ تے اوہ مینوں کہندی، مینوں طعنہ دیندی آ کہ تسیں بڑیاں تعریفاں کردے او کہ وڈی بھین ماں دے برابر ہوندی آ، لیکن اگر کوئی سمجھے نہ تے فیر واقعی ماں دے برابر ہوندی۔ کہندا کہ ہر کسے نال دھوکا نئیں کریدا، اک گھر تے چھڈ دیندی ڈین اے۔ ویر نوں ماسا وی پریشانی ہووے، اک بھین اے جیہڑی رو رو کردی وین اے۔ تے ویر بولن یا نہ بولن، اوہ ویراں پچھے ہوندی شدین اے۔ او جھلیو لوکو، ماں توں بعد جیہڑی ماں دا فرض نبھاندی، اوہنوں کہندے وڈی بھین اے۔ اوئے اوہنوں کہندے وڈی بھین اے۔